جڑے ویلے ماپا ملک شام پہنچے آؤ اتھوں دے پادری نو سلام کیا نالے آکھے منو رب نال ملا دے پادری نے آکھے میری خدمت کری جاؤ رات نو میرے نال رب دی عبادت کری جا میں تینو رب نال ملا دیواں گا نوجوانو بچہ سارا دل پادری دی خدمت کردا ہے ساری رات دے نال اللہ دی عبادت کردا ہے وقت گزردا جا رہا اس پادری دا آخری ویلا آ گیا جدو پادری مرن لگی آؤ کہ بچہ پادری دے سرانے بیٹھ کے روئی جا رہا تے کہن لگا میں ماں پہ چھڑ آیا میں اپنا وطن چھڑ کے آیا میں تے ساری چودرہ چھڑ کے آیا میں تے رب نو ملنے آیا ست منو رب نال بھی نہیں ملایا آپ ہی ٹر چلے آئے پادری نے پھڑ کے بچے نو سینے دے نال لگایا کہن لگا میں ٹر چلے آؤ کہ رب نو ملنا ہی تے ملک شام چھوڑ دے انج کر جا کے نصیبین شہر دے اندر چلا جاؤ اتھو دے پادری نو میرا سلام کہہ دے او تینو رب نال ملا دے گا نوجوانو جڑے ویلے پادری مر گیا بچہ ملک شام چو نکلے آؤ نصیبین شہر دے اندر آیا اتھو دے پادری دیا میں خدمتہ کردہ رہا اس پادری دا بھی آخری ویلا آیا بچہ دے سرانے بے کے روئی جاندہ ہے کہن لگا تو بھی ٹر چلے آئے میں تے رب نو ملنے آیا ساؤ کسے نے میں رب نال نہیں ملایا اس پادری نے بھی سینے نال لگایا کہن لگا روئی نا انج کر نصیبین شہر چھوڑ دے نوجوان کہنے لگا اموریا شہر چلا جاؤ اس پادری نو جا کے میرا سلام کہہ دے او پادری تینو رب دے نال ملا دے گا نوجوانو جڑ ویلے پادری مر گیا بچہ ٹریا اموریا شہر دے اندر آیا اتھوں دے پادری دیا بھی خدمت کرتا رہا کتاباں چ لکھیا اس پادری دا بھی آخری ویلا آیا انہیں بھی سینے دے نال لگا لیا کہنے لگا میں تینو رب نال تے نہیں ملا سکیا بچہ روئی جا رہا کہنے لگا میں ساری دنیا چھڑ کے آیا میں تے رب نو ملنے آیا سا کون مینو رب نال ملاوے گا وہ کہنے لگا دنیا چ کوئی نہیں جڑا اس ویلے کسے نو رب دے نال ملاوے بچہ رو کے کہنے لگا نہ میں واپس جا سکنا نہ مینو رب ملیا ہے میری تے ساری زندگی اکارتیں ہو گئی پادری نے پھڑ کے سینے دے نال لایا کہنے لگا اجے تے دنیا چ کوئی نہیں جڑا کسے نو رب نال ملاوے پر کتاباں چ لکھیا ہے ایک سونا جی آیا ہونے والا ہے انہیں دنیا نو رب نال ملا دینا